جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا کہ وحدہ لا شریک ہے رب میرا۔ پردہ پوش ننگ دھڑنگیاں دا، وچ پتھر دے کیڑے نوں پالدا اے۔ تورا توردا لولھیاں لنگیاں دا، چنگیاں نال تے ہر کوئی لائی پھردا۔ ساتھی نہیں کوئی جگ تے مندیاں دا، بھلا اساں فقیراں دی کیویں لنگھدی، جے رب ہوندا صرف چنگیاں دا۔ بھلا اساں فقیراں دی کیویں لنگھدی، جے رب ہوندا صرف چنگیاں دا۔ اور بے بسم اللہ اسم اللہ دا ایہہ وی کہنا بھارا ہو، تے حدوں بے حد درود نبی تے جس دا کل پسارا ہو۔ نال شفاعت سرور عالم، چھٹسی عالم سارا ہو۔ میں قربان تناں توں باہو، جنہاں ملیا نبی سہارا ہو۔ میں قربان تناں توں باہو، جنہاں ملیا نبی سہارا ہو۔ اور اکو شے دے رب سوہنے نے رکھ چھڈے دو ناں، عرشاں اتے جنت ساول، دنیا دے وچ ماں۔ عرشاں اتے جنت ساول، دنیا دے وچ ماں۔ اج اک واری فیر چک نمبر 520 دی دھرتی، علاقے دے کہندے منے پرمنے۔ اور کہندے جی 181 دی دھرتی تے اج کبڈی دی کہندے ہوندی پئی بلے بلے۔ جنے وی انشاءاللہ میچ کھیڈے جان گے سمندری کمیٹی دے رول دے مطابق، سمندری کبڈی کمیٹی اصول دے مطابق انشاءاللہ ایہہ تن میچ ہون گے، دو سیمی فائنل اور اک فائنل۔ او بگو، اک منٹ کھلو۔ اسیں وی ٹائم دتا سی، ساڈے کمیٹی سمندری دے رول دے مطابق ایہہ ٹورنامنٹ ہون ڈیا۔ ساڈے جیہڑے کوچ آئے نا، اوہ لیٹ آئے، اوہناں سانوں خود جیہڑا جرمانہ سی اوہ وی دتا، جیہڑے اسیں پوائنٹ رکھے سی اوہ وی دتے۔ پوائنٹ دے کے میچ شروع ہویا۔ اک اسیں اصول بدلیا اے رات دا، اک بندہ ڈبل کبڈی پا سکدا اے۔ سن لئی جے گل، اک بندہ ڈبل کبڈی پا سکدا، اوہ توں بعد دوسرا تیسری پا کے فیر اوہ جیہڑا مرضی پائے۔ اس توں کیتا اے وی ٹیماں اسیں وننگ سسٹم کھڈاؤن ڈئے آں، منڈے ہوندے آ تھوڑے، کیونکہ اسیں کیہڑے لوکاں دے کھڈاؤن ڈئے آں۔ منڈے دو دو تن تن ہوندے آ، اوہدے وچ اک چنگا منڈا ہوندا اے۔ اسیں اس توں کیتا وی یار میچ ذرا چنگے ہو جان۔ جیہڑا بندہ طاقت رکھدا، جیہڑا بندہ حوصلہ رکھدا، اوہ دو کوڈیاں پا سکدا۔ اک واری مارو تاڑیاں سمندری کمیٹی واسطے، زندہ باد۔ سو پہلی ٹکر کہندے پہلا مقابلہ ایس ٹائم صوفی سخاوت کبڈی کلب چک نمبر 208 بمقابلہ چک نمبر 214۔ ریڈ پاؤن واسطے منڈا میدان دے وچ لالا فاق کمبوہ، جابر کمبوہ دا بیرا، اڈا پل 45 ماریا پریس۔ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم لالے آفاق کمبوہ دے کھاتے۔ ودھیا پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ جناب سالانہ میلہ، سالانہ عرس، بابا جھنڈے شاہ کبڈی کپ، ٹاپ تے منے پرمنے کبڈی کلب کردے پئے پرفارم۔ دوئے پاسے آ گئے جی ایس ٹائم منڈا میدان دے وچ بالکل تربر تیار کرائے گا بلے بلے۔ صوفی سخاوت کبڈی کلب نال واسطہ عظیم گل، گلاں دا پت ماریا فیر ٹچ۔ صدقے 214 دا ایس ٹائم سان خطرناک جاپھی ویردا پیا، ٹکن دی کردا پیا ٹرائی، پر پوائنٹ ہو گیا جی ایس ٹائم عظیم گل دے کھاتے۔ اک پوائنٹ the فیر وادھا۔ سالانہ میلہ، سالانہ عرس، بابا جھنڈے شاہ سرکار دے اج میلے تے کبڈی دی کہندے ہوندی پئی وڈی دھن دھن، کبڈی دی ہوندی پئی بلے بلے۔ آ گیا منڈا اک واری فیر چھانا 14 والا، ماریا ٹچ، تاں پوائنٹ دیکھاں گے ریفری صاحب کی کہن گے۔ نمبر، نمبر، نمبر ہو گیا جی ایس ٹائم۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ صدقے پوائنٹ ہو گیا جافیاں دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ نمبر کہندے ہو گیا جی جافیاں دے کھاتے۔ دوئے پاسے آ گیا ورکاں دا پت مدثر ورک، پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر کہ نکھرے رنگ گلاباں ورگے، نہیں کوئی پت پنجاباں ورگے، سوکھی نہیں اے کھیڈ لیاقت، شوق نیں بس یار نواباں ورگے، نواباں ورگے شوق، نواباں ورگے چاء۔ نمبر فیر صوفی سخاوت کبڈی کلب دا۔ دوئے پاسے لالا آفاق کمبوہ فیر اک واری میدان دے وچ بالکل تربر تیار کرائے گا بلے بلے۔ کردا پیا منڈا اوپن نمائندگی۔ اک ریفری صاحب کہندے پئے نیں 2، 2، 2۔ ہاں جی، نمبر کہندے ریڈر دے کھاتے آ، نمبر کہندے کبڈر دے کھاتے۔ پہلا سیمی فائنل میچ چلدا پیا، دو سمندری کمیٹی دے تگڑے کبڈی کلب۔ دوئے پاسے آ گیا جی عظیم گل میدان دے وچ، زاہد جٹ، چک نمبر 473 بیجا، ٹیکنیکل ریفری، نال نال ٹیکنیکل آفیشل استاد رانا شکیل، چک نمبر 228۔ کبڈی پاؤن واسطے گلاں دا پت عظیم گل پائے گا کبڈی۔ ماریا فیر ٹچ سمی جٹ دی ہک دے وچ۔ سمی ویریا the point دیکھنا پینا ایدھر۔ عظیم گل نے کیتا اک پوائنٹ the فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ جناب استاد سلیم جٹ، چک نمبر 207، میری گراؤنڈ دی رونق، ویلکم جی آیاں نوں۔ ست بسم اللہ۔ آ صدقے لالا آفاق کمبوہ۔ پوائنٹ ہو گیا جی لالے آفاق کمبوہ دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ نمبر کہندے لالے آفاق کمبوہ دے کھاتے۔ آ دیکھ، اک واری فیر ماریا مدثر ورک نے ٹچ اور پوائنٹ ہو گیا جی مدثر ورک دے کھاتے۔ نمبر کہندے مدثر ورک دا۔ اک واری فیر کہندے اج ایہہ کاسی دی دھرتی، ارسلان راجہ ویرا، استاد سلیم سیمی دا شیر، اوہدی چھتر چھاویں، کہندے بلے بلے والا ماحول۔ اک واری فیر پورا ٹھڈ لیندے ہوئے ساڈے اج دے کبڈی کپ دا پنجابی ویرے۔ دوئے پاسے دیکھ فیر اک واری ریڈ، چکیا، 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 تولیا بھار، ایویں پھڑی تے بے قصور مجبور گئیاں۔ ایویں کھم نہ کھوہ قصائی کہندا، ایویں جھوٹ نہ مار۔ نمبر کہندے ہو گیا جی جعفران دے کھاتے۔ اوکے جی، استاد وحید نوں 2000 ہو گیا جرمانہ۔ ہاں جی، کمیٹی دے رول دے مطابق جی، استاد وحید گجر 217 نوں کہندے ایہہ 2000 روپے جرمانہ۔ آ گیا منڈا اک واری فیر، چل پئی گلا پا کبڈی۔ استاد صابر ایئر فورس والا جڑ گیا ایتھے کبڈی کپ نال live. I really miss you صابر جی۔ پر دوئے پاسے پوائنٹ فیر ہو گیا جی کبڈر دے کھاتے، اک پوائنٹ the وادھا۔ دوئے پاسے لالا آفاق کمبوہ، جناب استاد وحید گجر صاحب، استاد عدنان باٹھ، استاد برہان لکھن، استاد سلیم سیمی، استاد بڈو گجر، استاد بھولا گجر، سمندری کمیٹی ممبران۔ آ چک لیا، گودی چک لیا سنکھنیا یارا، پیر کالے بھکھڑے، پیر کالے بھکھڑے، سہیلا جٹ، لالا آفاق کمبوہ، ٹک ٹک ٹک۔ آہ نمبر کہندے ریڈر دے کھاتے۔ مولوی صاحب، مولوی صاحب نہ کول، مولوی صاحب آپاں ایہہ غلط کم نہیں کرنا۔ ہاں جی، مہربانی، بہت شکریہ۔ دوئے پاسے آ گیا جی ورک، مدثر ورک نے ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا مدثر ورک دے کھاتے۔ ایہہ کوچاں اگے لا نا، برائے مہربانی، ریفری صاحب حق دی گل کردے نیں، کوچ کسے قسم دی گل بات نہ کرن ریفری نال۔ کوچاں اگے فیر اعلان آ کہ کوچ کسے وی قسم دی گل بات نہ کرن۔ ایہہ جیہڑا جیہڑا بندہ اس کپ تے راضی آ، اک واری اپنے پنڈ دے ارسلان راجے واسطے تاڑیاں کیہڑی پنجابی آ، ٹکا کے مارو، اس ویر نال محبت کرو یار۔ پا ڈھول والیا، 2 منٹ کھلو جا یار، تیری مہربانی، گل بات کر لیندے کوئی یار۔ کیوں چلن دے بھائی، نہیں لائیو جاندے پئے آپاں یار، کم خراب ہوندا۔ کبڈی پاؤن واسطے اس ٹائم میدان دے وچ ساتھی جٹ، چک نمبر 214، پنڈ مان متیے، روپ کمان بھریے، انکھیلیے شین شبیلیے نی، عاشق بھول فقیر تے ناگ کالے، باجھ منترو مور نہ کیلیے نی۔ پوائنٹ کہندے ساتھی جٹ دھوڑا پٹ دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ ویدا گجر، چک نمبر 217، سمندری کبڈی کمیٹی ممبران، استاد عدنان باٹھ صاحب، استاد سلیم سیمی، استاد بڈو گجر، برہان لکھن۔ پر دوئے پاسے آ حمزہ سنگھیڑا، ایہہ سنگھیڑا بڑا وڈھ کھانا، ایہہ پٹھے پنگے لینا، عتیق ملک دا شیر، پر پوائنٹ کہندے ہو گیا جی عظیم گل دے کھاتے۔ اوہ عتیق دا کہنا یار۔ اور بھائی، میری گل سن، ٹرائی کردا بعد چ میرے تے۔ کبڈی پاؤن واسطے لالا آفاق کمبوہ، لالا آفاق کمبوہ میدان دے وچ لگا فیر سہیلا جٹ، جوڑ تگڑا پے گیا، ٹکر کہندے ہو گئی آ سرے دی۔ علی رضا ٹھیکیدار۔ اور جناب ساڈے مکھ مہمان علی رضا صاحب ٹھیکیدار، جناب میرے گراؤنڈ دی بند تے رونق، ویلکم، جی آیاں نوں۔ ست بسم اللہ۔ میرے مکھ مہمان جناب استاد علی رضا ٹھیکیدار صاحب، آپ 180، ویلکم۔ آہ دیکھ فیر نمبر کدھر جائے گا صدقے ورکاں دا پت مدثر ورک دا۔ ایس ٹائم سمی جٹ اور دھوڑا پٹ۔ پوائنٹ کہندے ہو گیا جی ایس ٹائم ریڈر دے کھاتے، پوائنٹ کہندے ہو گیا صوفی سخاوت کبڈی کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا منڈا صابی جٹ، دھوڑا پٹ، خطرناک جاپھی نال ہو گئی آ فیر ٹکر صدقے۔ صابی جٹ لا تا زور۔ آہ پھس گئی کراڑی، اڑ گئی او، آ گئی بانگ چ بانہہ، پے گئے رولے صدقے۔ کس جائے تاڑیاں ہوندے کری کبڈی واسطے یار۔ آہ صدقے، صدقے، صدقے۔ اسیں ڈک دینے آں ساہ سجنا، اسیں ڈک کے رکھ دینے آں راہ سجنا۔ پوائنٹ کہندے صابی جٹ دا، پوائنٹ کہندے جاپھیاں دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم صوفی سخاوت کبڈی کلب چک نمبر 208 دے کھاتے۔ علی رضا ٹھیکیدار میرے مکھ مہمان، میری گراؤنڈ دی بند تے رونق۔ آہ جٹ پت فیر اک واری دے رہیا 2 نمبر توں، کر لیا ٹرائی، لا تا لاک۔ پنڈ 214، استاد پٹو گجر زندہ باد کردا پیا منڈا ایس ٹائم۔ دھن دھن کرا گیا، سرا کرا گیا، بلے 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 کرا گیا صدقے۔ زاہد جٹ ونڈا پیا بالٹی اکھ دے نال۔ پوائنٹ کہندے ہو گیا جی فیر جاپھیاں دے کھاتے، پوائنٹ ہو گیا جاپھیاں دے کھاتے۔ جناب بھائی بابر گجر چک نمبر 213، سمندری کمیٹی ممبران، جناب دی محبت دا بہت شکریہ جناب۔ دوئے پاسے فیر اک واری منڈا میدان میرے، فیر اک واری بولدا ہویا دھاوا چار جاپھیاں تے۔ کیہڑا منڈا ٹھل پائے گا، کیہڑا منڈا ڈک پائے گا، کیہڑا منڈا سڑیئر ویر کڑے گاڈی پائے گا؟ آؤ صدقے، صدقے۔ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم۔ رانا شکیل صاحب ٹیکنیکل ریفری، کوئی ٹیکنیکل مسئلہ بندا پیا۔ رانا شکیل صاحب کہندے پئے نیں نمبر کدھر گیا جی؟ ریفری صاحب کہندے پئے نیں نمبر کبڈی دے کھاتے۔ ریفری صاحب جو کہہ تا اوہ کہہ تا۔ ریفری دا فیصلہ ٹل، جیہدے ول اشارہ نمبر اوہدے ول۔ اور جناب ویرا میرا ایس ٹائم علی رضا ٹھیکیدار، میرے مکھ مہمان، میری پریا دے پردھان، ساڈے لاڑے، ساڈے سوہنے سنکھے مہمان معظم جناب علی رضا ٹھیکیدار صاحب، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں، کھڑے متھے، سواگت ہے ایس ٹائم میری گراؤنڈ دی رفتہ رفتہ زینت ہے۔ آ گئے فیر، آہ صدقے ورک، پوائنٹ ہو گیا مدثر ورک دے کھاتے۔ ہاں جی، پہلے ہاف دی کھیڈ ہوئی مکمل۔ اور میں دسدا جاواں کہ کبڈی ٹورنامنٹ جیہڑا ہو رہیا، استاد سلیم سیمی، چک نمبر 207، میزبان کمیٹی ٹیم دی چھتر چھاویں، نال نال کہندے ایس ٹائم ارسلان راجے ویر دی چھتر چھاویں۔ اج دا کہندے کبڈی کپ، نمبر کہندے بالکل برابر آ۔ ایہہ تاڑیاں کری پنجابی ٹکا کے مارو، پوائنٹ برابر آ، کوڈی برابر آ۔ اور جیہڑے میچ کھیڈے جا رہے آ سمندری کمیٹی رول دے مطابق، جناب سمندری کمیٹی، جناب بھائی زاہد جٹ صاحب 73 بیجا، جناب دی محبت دا بہت شکریہ۔ ایہہ کمیٹی ممبران جناب استاد وحید گجر چک نمبر 217، استاد وحید گجر جناب، نال نال جی استاد سلیم سیمی، استاد بٹو گجر چک نمبر 214، استاد برہان لکھن چک نمبر 469، استاد عدنان باٹھ نویں سمندری، نال نال جی ساڈے ایس ٹائم بھائی بابر گجر چک نمبر 213، چوہدری ریاض احمد شاہ صاحب، جناب دی محبت دا بہت شکریہ۔ ایہہ ساڈے کہندے سمندری کمیٹی دے ممبران نیں۔ استاد عمران بھولا گجر چک نمبر 203 اور ساڈے مہمان خصوصی، ساڈے مہمان معظم ایس ٹائم جی لالا فاکبو، لالا فاکبو کردا ہویا لکھاں دے پوائنٹ the فیر وادھا۔ جناب ساڈے مکھ مہمان، ساڈی پریا دے پردھان جناب استاد علی رضا ٹھیکیدار جناب، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور جناب ساڈے اج دے کبڈی کپ دے مہمانِ معظم، مہمانِ خصوصی جناب استاد علی رضا ٹھیکیدار صاحب، جناب 180 گابے، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھیڑے منڈے سواگت جناب استاد محترم۔ اور حسیب جتھے وی اے ویرے اپنی دکان تے پہنچے۔ حسیب بودی دا منڈا کہندے جتھے وی اپنی دکان تے پہنچے۔ جناب استاد علی رضا ٹھیکیدار صاحب، ایس ٹائم میری گراؤنڈ دی رونق، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھیڑے منڈے سواگت۔ ساڈے مکھ مہمان، ساڈے پرے دے پردھان، ایس ٹائم میری گراؤنڈ دی بندی پئی رفتار رونق، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھیڑے منڈے سواگت۔ سو کبڈی کہندے کیری آن اے، کبڈی سٹارٹ اے۔ جی کبڈی پاؤن واسطے فیر اک واری منڈا میدان دے وچ بالکل تر بر تیار۔ چل پئی ورکا پا کبڈی۔ ایس ٹائم مدثر ورک پائے گا کبڈی، پنڈ 208۔ ماریا فیر ٹچ۔ آ صدقے، پوائنٹ ہو گیا مدثر ورک دے کھاتے۔ نمبر مدثر ورک دا۔ استاد جی، جیہڑا پوائنٹ والا بندہ ایتھے بھیج دیو۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ لالا افاق کمبوہ۔ لالے افاق کمبوہ نے ماریا ٹچ۔ رضا قصائی، چک نمبر 203، رانا سپورٹس، اڈا ظفر چوک دے پروموٹر منیب اللہ، رانا عرفان کنگ، پر پوائنٹ ہو گیا جی لالے افاق کمبوہ دے کھاتے۔ اک پوائنٹ the فیر وادھا، نمبر ہو گیا کبڈی دے کھاتے۔ جناب استاد علی رضا ٹھیکیدار صاحب، جناب ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، جناب دی محبت دا بہت شکریہ۔ چک نمبر 180 گابے، استاد علی رضا ٹھیکیدار صاحب، ویلکم، جی آیاں نوں۔ آ دیکھ فیر اک واری عظیم گل، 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 گل۔ پوائنٹ ہو گیا عظیم گل دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ نمبر کہندے عظیم گل دا۔ دوئے پاسے آ گیا فیر پت میدان دے وچ، ایس ٹائم 214 والا جٹ، ساتھی جٹ دھوڑا پٹ، سہیلے جٹ نے ماریا دھکا۔ پوائنٹ کہندے 208 صوفی سخاوت کبڈی کلب، استاد صاحب ایئر فورس والا، جناب مولوی رشید دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ اگلی ریڈ تے آ گیا فیر اک واری ورکاں دا پت، مدثر ورک پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ کیتا حملہ چار جاپھیاں تے، سالانہ میلہ بابا جی جھنڈے شاہ سرکار دے اج میلے تے کبڈی دی ہوندی پئی وڈی دھن دھن۔ استاد سلیم سیمی، چک نمبر 207 والا، پورا پھڑ لیندے پئے کبڈی کپ دا اور پوائنٹ گیا ریڈر دے کھاتے۔ جھنڈا تے جھنڈا اک لفظ ہوندا بھائی۔ ہاں جی، جھنڈے شاہ ٹھیک بھائی۔ کبڈی پاؤن واسطے اک واری فیر منڈا میدان دے وچ بالکل تر بر تیار، کرائے گا بلے بلے۔ کیتا فیر حملہ چار جاپھیاں تے، کیہڑا منڈا ڈک پائے گا؟ آؤ صدقے، صدقے سہیلا جٹ، پر پوائنٹ ہو گیا جی ایس ٹائم جاپھیاں دے کھاتے۔ نمبر کہندے ہو گیا جاپھیاں دے کھاتے۔ قاسم بھائی، اوہ ساؤنڈ بنایا نا، گھمائیں میرے ول نوں یار، زور لا، تھک گیا میں۔ اور مانا 7 والا برائے مہربانی جتھے وی اے سٹیج دی بیک سائیڈ تے آوے۔ ہاں جی، مانا 7 والا برائے مہربانی جتھے وی اے سٹیج دی بیک سائیڈ تے آ جے۔ کبڈی پاؤن واسطے ورکاں دا پت ایس ٹائم فیر اک واری، مطلب ایس ٹائم آ گیا فیر اک واری جی عظیم گل، عظیم گل 208 دی دھرتی اے جی۔ آ لگے حمزہ سنگیڑا، حمزہ سنگیڑا، پوائنٹ ہو گیا ایس ٹائم جی عظیم گل دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا، نمبر ہو گیا عظیم گل دے کھاتے۔ اور جناب بھائی سجاد صاحب آف 180، جناب استاد علی رضا ٹھیکیدار صاحب آف 180، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ آ دیکھ لالا افاق کمبوہ، پوائنٹ لالے افاق کمبوہ دے کھاتے، فیر اک پوائنٹ the وادھا، نمبر کہندے لالے افاق کمبوہ دے کھاتے۔ اج کہندے ارسلان راجے نچھتر چھاویں، استاد سلیم سنگھ نچھتر چھاویں اور البرکت سلیم کبڈی کلب، چک نمبر 207 دی چھتر چھاویں کبڈی دی ہوندی پئی بلے بلے۔ جناب استاد علی رضا ٹھیکیدار، جناب بھائی شہزاد صاحب جی، بہت مہربانی، بہت شکریہ۔ ایس ٹائم میری گراؤنڈ دی رونق اے، پر پوائنٹ کہندے فیر ہو گیا جی ورکاں دے پت مدثر ورک دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ دوئے پاسے سابی جٹ، چک نمبر 214 پنڈ، ماریا ٹچ، سابی جٹ، جٹ، جٹ دھوڑاں پٹ۔ آؤ صدقے۔ آہ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم جافریاں دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا نمبر کہندے ہویا جافریاں دے کھاتے۔ جناب علی رضا ٹھیکیدار صاحب، سو بہت مہربانی، بہت شکریہ۔ سپیشل طور تے میرے واسطے 500 دا انعام ہے، محبت آئی جناب دی، محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت شکریہ۔ جناب استاد علی رضا ٹھیکیدار صاحب آف 180، بہت مہربانی، بہت شکریہ۔ آ گیا فیر اک واری منڈا میدان دے وچ، پے گیا کبڈی، ماریا فیر ٹک وی جیہدا شیر، صدقے استاد وی دے گجر دا شیر، پر پوائنٹ کہندے ہو گیا ریڈر دے کھاتے، نمبر کہندے ہو گیا کبڈر دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر چل پئی چھانیا پا کبڈی، چھانے دی کبڈی، کیتا فیر ہاں حملہ چھانے نے۔ آ لگا ای ایس ٹائم ساگر، صابر دا ویرا، ساگر ببر شیر ہویا میتھ کے موہرے۔ 208 پنڈ دا، ایس پوائنٹ واسطے تاڑی ضرور ماراں گے۔ ایہدا وڈا ویر کہندے ایئر فورس والا، صابر دا نکا ویرا، 208 پنڈ۔ پوائنٹ ہو گیا جی ساگر ببر شیر دے کھاتے۔ پوائنٹ کہندے ایس ٹائم استاد صابر دے چھوٹے ویر دے کھاتے، اک پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ دوجے پاسے آ گیا عظیم گل میدان دے وچ، 208 پنڈ، صوفی سخاوت کبڈی کلب نال واسطہ، استاد صاحب ایئر فورس والا، مولوی نذیر کہندا منڈے نوں محنتاں۔ آہ دیکھنا پینا اک واری فیر جاپھی بے رہیا، بے رہیا، اڑدی پئی گراڑی، صدقے زور لگدا پیا، دھکے وجدے پئے۔ دیکھنا پینا، پوائنٹ کہندے ہو گیا جی عظیم گل دے کھاتے۔ عظیم گل نے کر لیا اک نمبر دا فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہو گیا جی وادھا۔ دوجے پاسے آ گیا فیر اک واری منڈا میدان دے وچ ایس ٹائم بالکل تر بر تیار۔ آہ دیکھ صدقے، ماریا فیر ٹچ رضا قصائی، رضا قصائی، پر پوائنٹ کہندے صابی جٹ دا، نمبر ہویا جی صابی جٹ دے کھاتے۔ آ گیا پت قصائیاں دا، وحیدے گجر دا شیر فیر آ گیا۔ استاد وحید گجر دا شیر، کردا پیا منڈا اپن نمائندگی۔ جناب چک نمبر 214 دی، ایس ٹائم پت قصائیاں دا۔ ماریا پریس سمی جٹ دی ہک دے وچ، سمی جٹ نکلیا باہر، صدقے اڑدی پئی گراڑی، لگدا پیا زور، زور، زور۔ جی او جٹا، آیا سمی جٹ، ایہنوں کہندے آ دھوڑاں پٹ۔ آ یار مانا ساتھ والا کتھے؟ برائے مہربانی کرو، سٹیج دی بیک سائیڈ آ جے۔ جناب راجہ عاشق علی صاحب، ایس ٹائم میری گراؤنڈ دی رونق نے، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھیڑے میرے سواگت۔ جناب راجہ عاشق علی صاحب، بہت مہربانی، بہت شکریہ، ویلکم جی آیاں نوں۔ سو ٹیماں برائے مہربانی دوویں گراؤنڈ چ اتلے میچ واسطے۔ ٹیماں برائے مہربانی گراؤنڈ چ اتلے میچ واسطے۔ آہ دیکھ اک واری فیر۔ آؤ صدقے، ایس ٹائم کہندے پوائنٹ کہندے ہو گیا کبڈی دے کھاتے۔ ہاں، آ نہیں پینے۔ کیہڑا؟ ہاں جی، کی ناں بھاجی؟ کتھے آ؟ پورا ناں کی آ؟ ہاں۔ اور جناب بھائی محسن موسیٰ صاحب، ایس ٹائم میرے مہمان خصوصی، گراؤنڈ دی بن گئی رونق۔ پر دوئے پاسے رضا قصائی تاں صابی جٹ، رضا قصائی، صابی جٹ، دھوڑاں پٹ۔ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم صابی جٹ دے کھاتے۔ جناب میاں محسن اسلم صاحب، میری گراؤنڈ دی بندی پئی رونق، ٹریننگ پنڈ 208 عظیم گل، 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 گل۔ آہ پوائنٹ عظیم گل دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ بھائی سجاد صاحب دی گل سنیو آ کے، برائے محبت پنڈ دی، ایہنوں کہندے آ اکاسی نال پیار، اکاسی دی کہندے باہلی محبت آ۔ سلیم سیمی کبڈی کپ ہوئے گا، میزبان کمیٹی ٹیم ہوئے گی البرکت سلیم کبڈی کلب، چک نمبر 207، ہمیشہ کہندے ٹیم ہوئے گی میزبان۔ یار میری گل سن۔ آ ڈبہ وی آندا، مجھ کیتا۔ اوہدا ایموشنل کیتا۔ تھوڑی آواز تے بندے کھول کے فیر بند۔ آ میری جان، آؤ، آؤ سٹیج تے، آؤ سٹیج تے بھائی، آ ایتھے آؤ سٹیج تے، آ آؤندی آ بھائی۔ ہاں، ہاں۔ جناب رانا خرم صاحب جی، بھا جی میں آواز نہیں سننی ہیگی، میں عوام نوں سناؤنی ماڑا جیہا نا۔ بس ایتھے، نہیں، نہیں، بہتا نہیں۔ مہربانی کرا جی یار، ساؤنڈ ماشاءاللہ بہت ودھیا، مالک تہانوں سلامت رکھے۔ SSDJ sound, جناب رانا خرم صاحب جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ رانا خرم میرا ویرا، ایس ٹائم میری گراؤنڈ دی رونق، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ کھلیاں باہاں کھیڑے میرا سواگت، جناب رانا خرم صاحب، ایس ٹائم ویرا میرا گراؤنڈ دی رونق، وڈا ویر میرا رانا خرم صاحب جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ کھلیاں باہاں کھیڑے میرا سواگت، ویر میرا گراؤنڈ دی رونق، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ کھلیاں باہاں کھیڑے میرا سواگت۔ آ صدقے ڈون آ گیا جی، فٹبالر جناب ایس ٹائم۔ بیٹھو، کوئی مسئلہ نہیں۔ جناب محسن نواز صاحب آف 180، جناب ارائیاں والی محسن نواز صاحب، جناب اشر بھائی جی، سہیلا ڈون، فٹبالر۔ میرا سواگت، میری گراؤنڈ دی کہندے رونق نیں، مالک ایہناں نوں رکھے سلامت۔ جناب سہیل ڈون صاحب جی، بہت مہربانی، بہت شکریہ۔ بھائی، لکھا لو، لکھا لو نام۔ اور جناب میاں مصطفیٰ شہریار، ساڈے جی کبڈی دے بگ سپانسر نیں، مالک رکھے سلامت۔ سپیشل طور تے میرے واسطے ایہہ 2000 روپے دا انعام آیا، محبت ہے، سو ایہناں دی محبت شکریہ، سو ایہناں دے پیار دا بہت شکریہ۔ کبڈی دے بگ سپانسر نیں میاں مصطفیٰ شہریار صاحب، بہت بہت مہربانی، بہت شکریہ۔ میاں مصطفیٰ شہریار، سو بہت مہربانی، بہت شکریہ۔ اس ویر دی محبت دا بہت شکریہ، اس ویر دے پیار دا بہت شکریہ۔ محسن رضا صاحب، بہت مہربانی، بہت شکریہ۔ اور نال نال میاں عارف صاحب، میاں عارف نمبردار صاحب، بہت شکریہ۔ آ گیا فیر اک واری، آ گئے لالا قدیر کمبوہ، لالا قدیر کمبوہ ماریا ٹاچر، پوائنٹ ہو گیا جی ایس ٹائم کبڈر دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے ایس ٹائم یار بھائی اتھے سٹیج تے۔ ہاں جی، اتھے مہربانی کرو جی۔ اور ساڈے جی ایہہ وڈے ویر نیں میرے مالک زاہد بھائی جی، بہت مہربانی، بہت شکریہ۔ اچیچا ٹائم کڈھ کے پہنچے نیں۔ کبڈی پاؤن واسطے چل پیا آ گیا مشرف سپا میدان دے وچ۔ مشرف سپا پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر، بالکل تر بر تیار۔ کچ ورگی چھاتی، ویلاں ورگے پٹ۔ آؤ جاپھی فیر اک واری چمڑ گیا نال، ایس ٹائم کرا گیا منڈا بلے بلے۔ ایس ٹائم خطرناک جاپھی دا حملہ کردا پیا بلے بلے۔ صدقے، صدقے، صدقے سٹار سلیم سیمی دا شیر۔ چک نمبر 207 پنڈ، پوائنٹ ہو گیا جاپھ دے کھاتے۔ اک پوائنٹ the فیر وادھا، پوائنٹ کہندے جاپھی دے کھاتے۔ استاد الیاس جم والے، استاد سلیم سیمی نال پورا موڈھے نال موڈھا۔ آئے فیر سفیان اولکھ، آ گیا پت اولکھاں دا، 224 رپالا پنڈ۔ آؤ صدقے، پٹھی چل گئی۔ اس منڈے نے کہندے کل وی کرائی آ 528۔ استاد سلیم سیمی دا پٹھا کر گیا لکھاں دے۔ ویڈیو دی۔ اوئے، اوہنے آکھیا نا کجھ کھاندی آ، اوہ اج ساڈے نال ہی رہے گا، ویڈیو بن۔ کبڈی پاؤن واسطے تہاڈے پنڈ دا پتر، اک واری تاڑیاں مارو یار ٹکا کے راجے واسطے۔ ارسلان راجا، استاد سلیم سیمی دا پٹھا پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ اک نئیں آ گیا بلال گجر، آ لگے میاں بلال۔ 49 پتر اک واری یار، صدقے جیو راجیا۔ ست بسم اللہ، کھلیاں باہاں کھیڈ میرا سواگت۔ البرکت سلیم کبڈی کلب۔ لوک دیوانے اس نوں یارو کرنے ہوندے نیں۔ آئے گا پر رانا وارث لدھیانے والا میلہ مالک، کالا ٹیلر سر۔ ہاں جی، رانا وارث۔ نہیں، پہلاں آہ بولو نا، تھلے اوہ آ گئے۔ وارث، وارث۔ آہ محمد شاہد دبئی والے مہمانِ خصوصی آ رہے آ۔ ہاں جی، بھائی شاہد آؤندے آ۔ جناب، ساڈے مکھ مہمان، ساڈی پرت دے پردھان، ایس ٹائم گراؤنڈ دی رونق، پوائنٹ فیر ارسلان راجے دا۔ ارسلان، ادھر آ سٹیج تے۔ ارسلان، ہاں، ادھر آ میرا شیر، میرے کول آ۔ جناب، رانا وارث صاحب لجانے والے، جناب کالا ٹیلر سرفراز صاحب۔ سرفراز جی۔ ہاں جی۔ نہیں، نہیں، سرفراز جاجی۔ سرفراز جاجی صاحب جانے والے، میلہ مالک محمد شاداب دبئی، میاں اختر، شکریہ، بہت مہربانی۔ اور میرے مکھ مہمان محمد شاہ صاحب آف دبئی والے اور محمد بلال گجر صاحب، میاں اختر صاحب جی، ویلکم جی آیاں نوں، بسم اللہ۔ کبڈی پاؤن واسطے لالا قدیر کمبوہ، لالا قدیر کمبوہ تاں میاں بلال، لالا قدیر کمبوہ، میاں بلال، لالا قدیر کمبوہ تے میاں بلال۔ اک دا پنڈ 49، اک دا پنڈ 45۔ صدقے، نمبر ہو گیا جی ایس ٹائم لالے قدیر کمبوہ دے کھاتے۔ جناب، ایس ٹائم دی گراؤنڈ دی رونق نیں جناب، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ ایس ٹائم رفتہ رفتہ جناب رانا وارث صاحب، سو بہت مہربانی، بہت شکریہ۔ 50,000 روپیہ کمیٹی نوں دتا جاؤگا۔ ہاں۔ جناب رانا عارف صاحب رجانے والے، جناب محمد شاداب دبئی، میاں اختر صاحب، جناب ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ استاد سلیم، اک منٹ آئیں یار۔ کبڈی پاؤن واسطے شمرے رندھاوا جٹ، رندھاوا جٹ دا قمر جٹ، رندھاوا جٹ، قمر جٹ، میاں مصطفیٰ شہریا۔ او پوائنٹ ہو گیا جی ایس ٹائم فیر شمریز دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ ڈھول آیا؟ ہاں، ڈھول بند کر دے ہن۔ اور ڈھول بند کراؤ یار، 2 منٹ ہن۔ ہاں جی بھائی، کدوں یار کی کمنٹری کرنی بھرا، فیر ایہنوں بولن والا، میں چپ کرا دو بھائی۔ ڈھول یار 1-2 منٹ ہوندا، اور کنی دیر ہوندا؟ نہیں سمجھ لگدی عوام نوں یار، گل بات کرن دا موقع دیو، مہربانی کرو یار۔ لوک غلط کمنٹ کردے فیر تھلے یار، تہاڈے واسطے مہربانی کرو جی۔ جی، لالا قدیر کمبوہ، لالا قدیر کمبوہ، پوائنٹ ہو گیا جی۔ ایس ٹائم البرکت سلیم کبڈی کلب چک نمبر 207 دے کھاتے اک پوائنٹ the فیر وادھا۔ دوئے پاسے آ گیا جی ایس ٹائم منڈا میدان دے وچ چک نمبر 224، رپالاں دی دھرتی ولوں کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ اک نئیں کھڑ گئی۔ آ لگا ای فیر میاں شیخ مصطفیٰ شہریا پروموٹر، استاد الیاس جم والا، اوہدا پٹھا، ایہنوں کہندے آ جنو ببر شیر، جنو ببر شیر کہندا پیا ایس ٹائم بلے بلے۔ جی او جنو، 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 جنو۔ آ پوائنٹ ہو گیا ایس ٹائم جی 207 البرکت سلیم کبڈی کلب دا۔ جنو سٹیج تے آ ویرے، جنو ادھر آ سٹیج تے، تیرے واسطے انعام جان گے سٹیج توں۔ دوئے پاسے آ گیا ایس ٹائم چک نمبر 205، پنڈ شمریز رندھاوا جٹ، دھوڑا پٹ۔ ایس ٹائم بولدا ہویا دھاوا چار جاپھیاں اتے، کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ میاں مصطفیٰ شہریا پروموٹر، استاد الیاس دا پٹھا، وجا پیر پریس، کھچ پٹی آ میاں بلال نے، میاں بلال، 4954 پنڈ، استاد سلیم سیمی دا پٹھا، 205 والا رندھاوا جٹ۔ آہ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم استاد الیاس دے شیر دے کھاتے۔ جناب ساڈے مکھ مہمان، ساڈی پرت دے پردھان رانا وارث صاحب رجانے والے، میلہ مالک جناب کالا ٹیلر سرفراز جاجی صاحب، میلہ مالک رانا عارف صاحب رجانے والے، میلہ مالک محمد شاہ دبئی، میاں اختر صاحب جی بہت مہربانی، بہت شکریہ۔ اور ملک وارث صاحب جی بہت مہربانی، بہت شکریہ۔ ایس ٹائم میری گراؤنڈ دی رونق نیں ملک وارث صاحب۔ بھا جی 1 منٹ، تینوں تیرے پیسے پہنچ جاندے، برائے مہربانی سانوں کبڈی کھیڈ کرا لین دے یار۔ کبڈی پاؤن واسطے لالا قدیر کمبوہ۔ چل پئی لالا قدیر کمبوہ میدان دے وچ، چل پئی لالا پا کبڈی۔ اک کنی آ گیا غفران بلا، دوسری کنی تے آ گیا قمر جٹ۔ آ لگے ای فیر جٹ پت، قمر جٹ، چاچے نواز فوجی دا شیر۔ 224 پوائنٹ پر پوائنٹ ہو گیا جی لالے قدیر کمبوہ دے کھاتے۔ اک پوائنٹ the فیر وادھا۔ دوجے پاسے کیہڑا منڈا بلے بلے کرائے گا جناب؟ آ دے کے کڑی فیر صدقے حماد جٹ، دھوڑاں پٹ ہو گیا میٹک موہرے۔ حماد جٹ، جٹ تے ارسلان مئو، پر پوائنٹ ہو گیا جی ایس ٹائم کبڈر دے کھاتے۔ جناب ملک وارث صاحب اور کوکر رحمانی صاحب 520 والے، جاوید اقبال صاحب جی، بہت مہربانی، بہت شکریہ۔ اور چوہدری احسن صاحب جی، بہت مہربانی، بہت شکریہ۔ سپیشل طور تے چوہدری احسن صاحب ولوں 1000 روپے انعام میرے واسطے، محبت ہے، مان ہے، بہت مہربانی، بہت شکریہ۔ لو جی، چیک نمبر 224، نمبر کہندے 13، البرکت سلیم کبڈی کلب میاں شہریا، پروموٹر میاں مصطفیٰ شہریا، نال نال جی استاد الیاس صاحب ہوراں دے نمبر ہے جی 23۔ تاڑیاں کیہڑی مارو پنجابیو ٹکا کے، 23-13، زندہ باد۔ 23 نمبر جی البرکت سلیم کبڈی کلب دے آ، 13 نمبر کہندے آ جی ایس ٹائم 224 دے آ۔ اور بہت مہربانی، بہت بہت شکریہ ادا کردا اک واری فیر ساڈے مکھ مہمان، ساڈی پرب دے پردھان۔ جناب ایس ٹائم ملک وارث صاحب، جناب جاوید اقبال صاحب اور نال نال جی کوکر رحمانی صاحب جی، بہت مہربانی، بہت شکریہ۔ نال نال رانا عارف صاحب رجانے والے، میلہ مالک محمد شاہ صاحب آف دبئی، میاں اختر صاحب جی، بہت شکریہ۔ رانا وارث صاحب جی، بہت مہربانی، بہت شکریہ۔ کالا ٹیلر صاحب، سرفراز ججی صاحب جی، بہت شکریہ۔ اور بابا جی منیر صاحب ایس ٹائم میری گراؤنڈ دی رونق نے، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ بابا جی منیر صاحب، بہت شکریہ۔ رانا خرم صاحب جی، بہت مہربانی، بہت شکریہ۔ کبڈی پاؤن واسطے اک واری فیر آ گیا منڈا، اک واری فیر میدان دے وچ بالکل تر بر تیار، کرائے گا بلے بلے۔ چل پئی ارسلان راجہ، راجے دی کبڈی، راجہ، راجہ، پر دوئے پاسے غفران بلا تے ارسلان راجہ۔ بلا تے راجہ دوویں ہو گئے گٹھم گٹھی، نالے وج گیا للکارا۔ ہن تاں نمبر نے کھڑا جیہڑا ہو جنج بھارا، اور پوائنٹ کنے جافیاں دے کھاتے، اک پوائنٹ the فیر ہویا وادھا۔ جنوں دے تن جپھیاں تے۔ جنوں کرے تن لگاتار سٹاپ، تاں رانے خرم ولوں بوٹاں دا سنمان۔ فیر میں نا کمنٹ بولدا۔ ہاں، اوہ چل، چل، توں، فون تاں ہوندے رہندے آ، فوناں۔ آہ نمبر کہندے فیر ہو گیا جی ارسلان ماؤ دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ نمبر ہو گیا جی ارسلان ماؤ دے کھاتے۔ نمبر کہندے ایس ٹائم ارسلان ماؤ دے کھاتے، دوئے پاسے آ گیا جی لالا قدیر کمبوہ۔ چل پئی لالا قدیر کمبوہ میدان دے وچ فیر اک واری بولدا ہویا دھاوا چار جاپھیاں تے۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ لالا قدیر کمبوہ ماریا ٹچ۔ ایس ٹائم قمر جٹ دی ہک دے وچ۔ لالا قدیر کمبوہ تاں قمر جٹ، لالا قدیر کمبوہ تاں قمر جٹ۔ آ صدقے، آ پھس گیا ٹریکٹر کھوبے چ، لا تا ای جٹ پت نے لاک، اڑ گئی او گراڑی۔ آ دیکھ لا، پر پوائنٹ کہندے ہو گیا کبڈر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ دوئے پاسے منڈا ایس ٹائم میدان دے وچ بالکل تر بر تیار۔ زاہد میرا ویرا ٹیپو ایس ٹائم، چک نمبر 155، چالا پورا چس۔ آ چل گئی فیر پٹھی۔ آ بابا وارث صاحب جانے والے کھلے انعامات، انعاماں دی برسات، نوٹاں دے انعامات۔ پر دوئے پاسے آ دیکھ فیر اک واری بہریا، بہریا ساقی، استاد شاکی ویکھ لا، استاد شاکی ویکھ لا، کبڈی فیر اک واری۔ آ جاپھی خطرناک کردا پیا بلے بلے، پوائنٹ ہو گیا جافیاں دے کھاتے۔ رندھاویا تیری اک کبڈی تے چھاتی پائی والے روپیہ 1000 تے تیرے پروموٹر ولوں میاں مصطفیٰ شہریا، اوہدے ولوں روپیہ 1000، 2000 دی کبڈی۔ بلال گجر، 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 پر پوائنٹ ہو گیا جی ایس ٹائم شمریز رندھاوے دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ نمبر ہو گیا جی شمریز رندھاوے دے کھاتے۔ تھلے جانا آپاں نوں، تھلے آؤنا بھائی، تھلے آؤن دے سانوں، تھلے جانا نہیں مزہ آؤندا۔ ایتھے بول، ایتھے، ایتھے بول۔ بھائی، اوہ کیمرہ پچھے لگا، کی کرنا ایتھے؟ والے۔ جی کبڈی پاؤن واسطے ایس ٹائم منڈا میدان دے وچ بالکل تر بر تیار۔ اور جی ایس ٹائم بلال ویر نوں کہندے راجہ ارسلان پنج کبڈی کرے کلیئر تے روپیہ 5000، چار کوڈیاں روپیہ پنج پر غفران بلا، غفران بلا، 224 پنڈ۔ ایس ٹائم کہندا پیا منڈا بلے بلے غفران بلا تے ارسلان راجہ، ارسلان راجہ دا غفران بلا۔ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم غفران بلے دے کھاتے، اک پوائنٹ the پھر وادھا۔ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم جافیاں دے کھاتے، ودھیا پوائنٹ the پھر وادھا۔ دوئے پاسے آ گیا ایس ٹائم مشرف سپا، چل پئی سپے دی کبڈی، 47 کھتراواں پنڈ۔ کرے گا حملہ منڈا آ جٹ پٹ پھر ویرے آئی۔ حماد جٹ بھورا پٹ، 207 دی دھرتی، استاد سلیم سمی دا کہندے بھانجا وی آ تے شاگرد وی آ۔ البرکت سلیم کبڈی کلب 207 کریندا پیا منڈا پھر بلے بلے اور پوائنٹ ہو گیا جی جافیاں دے کھاتے، اک پوائنٹ the پھر وادھا۔ دوئے پاسے آ گیا پنج والا جٹ، ایس ٹائم شمریر رندھاوا جٹ، جناب چوہدری احسن صاحب، جناب استاد علی رضا ٹھیکیدار صاحب، جناب دی محبت دا بہت شکریہ۔ آ گیا پھر شمریز رندھاوا جٹ، چل پئی جٹا پا کبڈی۔ شمریز رندھاوا جٹ، کیہڑا منڈا ڈگ پائے گا، کیہڑا منڈا ٹھن پائے گا؟ ایس ٹائم ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی ایس ٹائم پھر میاں مصطفیٰ شہریار پروموٹر دا۔ پوائنٹ کہندے جی شمریز رندھاوے دے کھاتے، ودھیا پوائنٹ the پھر وادھا۔ رانا خرم صاحب، نال نال جی میرا ویر ایس ٹائم سعادت ٹیپو صاحب جی، بہت شکریہ۔ جنوں تن سٹاپ کر ببر شیرا تے رانے خرم ولوں تیرے واسطے نائکی دے بوٹ نال سنمان ہوئے گا۔ آ گیا منڈا اک واری پھر ارسلان ماہو، ارسلان ماہو دوئی کنی کھڑ گیا تے جنوں آ پھر دو، دو، چھڈو، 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 جھوٹا ہی کھہ گئے ہو۔ ایہہ کلیاں ویکھ کے دو دو پے گئے ہو۔ پوائنٹ ہو گیا ارسلان ماہو دے کھاتے، اک پوائنٹ the پھر وادھا۔ نمبر ہو گیا جی ارسلان ماہو دے کھاتے، اک پوائنٹ the پھر وادھا۔ اصغر علی صاحب، زاہد علی صاحب، شاہد علی صاحب، نواز علی صاحب، میاں عثمان صاحب جی، میاں حمزہ صاحب، میاں عاصم صاحب، میاں خلیل واپڈا والے، جناب ظفر کسائی صاحب، وقاص تنویر صاحب، بلال راجہ صاحب، ارسلان راجہ، نال نال جی ذیشان راجہ صاحب اور جناب ایس ٹائم ساڈے مہمان خصوصی آ رہے آ، انور چنگاڑا 518۔ کری جاندے آ بھائی۔ جناب ساڈے ایس ٹائم میلہ مالک، ساڈے مکھ مہمان، ساڈے پرب دے پردھان جناب کالا ٹیلر صاحب، رانا عارف رجانے والے، میلہ مالک محمد شاہد آف دبئی، میاں اختر صاحب جی بہت مہربانی، میاں وارث صاحب، جاوید اقبال صاحب اور جناب جی کوک رحمانی صاحب جی بہت شکریہ۔ شاہد کیپٹن، اوہدے ولوں راجہ ارسلان نوں تن کوڈیاں لے کے 2000 روپیہ۔ شاہد کیپٹن۔ ہاں۔ اور فٹبالر جی شاہد کیپٹن ولوں راجہ ارسلان تن کبڈیاں کرے کلیئر تے روپیہ 2000۔ کبڈی پاؤن واسطے آ گیا پھر اک واری۔ چل پئی لالا قدیر کمو میدان دے وچ بالکل تر بر تیار۔ اک کنی آ گیا بلال گجر، وچکارے آ گیا غفران بلا۔ آ لگا پھر میاں بلال، 4954 پنڈ، استاد باسو دا شیر، 224 گابے رپالا پنڈ۔ پوائنٹ ہو گیا جافیاں دے کھاتے، اک پوائنٹ the پھر وادھا۔ دوئے پاسے آ گیا ارسلان ماہو میدان دے وچ۔ جناب ایس ٹائم جی رانا خرم صاحب، جناب زاہد بھاجی، جناب استاد الیاس جم والے، جناب بہت مہربانی، بہت شکریہ۔ استاد سلیم سیمی۔ آ گیا پھر اک واری ارسلان ماہو میدان دے وچ، چل پئی ماہو پا کبڈی، ارسلان ماہو دی کبڈی۔ اک کنی آ گیا عمیر ملی، دوئی کنی آ گیا جنو ببر شیر۔ آ ماریا ٹچ اور نچدا ٹپدا جیویں ہوندا اڑیل گھوڑا، کر گیا اک نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے ارسلان ماہو۔ اگلی ریڈ تے آ گیا پھر شمریز رندھاوا جٹ، دھوڑا پٹ۔ کوئی ٹیکنیکل مسئلہ، ٹیکنیکل پرابلم، ریفری صاحب کی کہندے پئے نیں؟ ارسلان ماہو سٹیج تے آ۔ ارسلان، ہاں، ادھر آ ببر شیر، تیرے واسطے رانا عارف صاحب رجانے والے۔ میں یار ارسلان دا ماموں بول دو۔ کبڈی پاؤن واسطے رندھاوا جٹ، شمریز رندھاوا جٹ میدان دے وچ۔ پوائنٹ ہو گیا جی شمریز رندھاوے جٹ دے کھاتے۔ سمندری کمیٹی بنی اے نا بھائی، اوہ کہندے کوئی مہماناں دے گھٹ لانے، پلیئراں دا بہتا ناں رکھنا، کی کراں یار؟ گل سنو، میں ارسلان دا مینوں پتہ لگ گیا وا۔ اوہناں نے محبت، تعاون سارا کجھ اوہناں نے کیتا میلہ۔ بابا خوشبو والی پنج پیر۔ یار بابا۔ اور بابا خوشبو علی پنج پیر۔ سو بہت شکریہ۔ اور نال بٹ صاحب دی بہت مہربانی، بہت شکریہ کہ ایہناں نے میچ نال کہندے خصوصی تعاون کیتا، سو اوہناں دی محبت دا بہت شکریہ۔ بابا جی خوشبو صاحب دی بہت مہربانی، بہت شکریہ۔ پنج پیر والے، سو بہت مہربانی بٹ صاحب جی، بہت شکریہ، بہت مہربانی۔ کبڈی پاؤن واسطے آ گیا فیر ارسلان راجہ، غفران بلا ہویا فیر مٹ کے موہرے۔ غفران بلا تے ارسلان راجہ، ارسلان راجہ، غفران بلا، بلا تے راجہ، راجہ تے بلا۔ پوائنٹ ہو گیا جی فیر ایس ٹائم ارسلان راجے دے کھاتے، اک پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ جناب میرے مکھ مہمان، میری پرب دے پردھان، ایس ٹائم میری گراؤنڈ دی بن گئے رونق، پورا لیندے پئے ٹھٹھ کبڈی دا۔ آ گیا فیر ایس ٹائم سفیان اولکھ، 224 کاتے، رپالا پنڈ ولوں، کرائے گا منڈا بلے بلے۔ انار ملی کھڑ گیا وچکالے، صدقے کدی سجے کدی کھبے، ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے، پوائنٹ کہندے ہو گیا کبڈر دے کھاتے۔ رانا وارث صاحب رجانے والے، کالا ٹیلر صاحب، سرفراز چچی، جناب نال نال جی ایس ٹائم رانا عارف صاحب، محمد شاہ صاحب، میاں اختر صاحب۔ آ گیا فیر شمریز رندھاوا جٹ، چک نمبر 205، ماریا ٹچ میاں بلال دی ہک دے وچ اور پوائنٹ ہو گیا جی زاہد بھاجی ہوناں دے شیر دا، پوائنٹ ہو گیا جی میاں مصطفیٰ شہریا پروموٹر دے شیر دے کھاتے۔ اگلی ریڈ تے فیر آ گیا ارسلان مہو میدان دے وچ۔ چل پئی ارسلان مہو، پا کبڈی، ارسلان مہو دی کبڈی۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا منڈا ٹھل پائے گا؟ ارسلان مہو تے لگے حماد جٹ، حماد جٹ۔ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم کبڈر دے کھاتے، پوائنٹ کہندے ہو گیا ریڈر دے کھاتے، اک پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ دوجے پاسے منڈا ایس ٹائم میدان دے وچ بالکل تر بر تیار، کرائے گا بلے بلے۔ کیتا فیر حملہ، آ لگے غفران بلا، غفران بلا، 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 بلا چکیا اور پوائنٹ ہو گیا جی غفران بلے دے کھاتے۔ جناب استاد علی رضا ٹھیکیدار صاحب، بہت مہربانی، بہت شکریہ۔ شہزاد بھاجی، بہت شکریہ۔ اور نال نال دیگر جنے وی مہمان بیٹھے نیں، سب دی محبت دا بہت شکریہ، سب دے پیار دا بہت شکریہ۔ زاہد ٹیپو صاحب، بہت مہربانی۔ آ دے کے کری فیر مہر ملی، چک نمبر 207، البرکہ سلیم کبڈی کلب، استاد سلیم سیمی دا پٹھا، شہد جم والا، الیاس استاد جم والے۔ پوائنٹ ہو گیا جی البرکہ سلیم کبڈی کلب دے کھاتے، اک پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ نمبر کہندے ہو گیا جی جعفران دے کھاتے۔ دوجے پاسے آ گیا رندھاوا جٹ، دھوڑا پٹ، شمریز رندھاوا جٹ۔ کہندے سمندری کمیٹی دے رول دے مطابق کھیڈے جا رہے میچ۔ جناب عدنان باب صاحب، استاد برہان لکھن صاحب، جناب استاد بھولا گجر۔ آ دیکھ بگو گجر تے پوائنٹ کہندے ہو گیا جی شمریز رندھاوے دے کھاتے۔ شمریز رندھاوے نے کیتا فیر اک نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ نمبر ہو گیا استاد سلیم جٹ دے شیر دا۔ کبڈی پاؤن واسطے فیر سفیان اولکھ، سفیان اولکھ، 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 پر پوائنٹ ہو گیا سفیان اولکھ دے کھاتے۔ دوواں ٹیماں دے سکور کی، دوواں ٹیماں دے پوائنٹ کی، برائے مہربانی شیئر کرو۔ اور جناب ساڈے ایس ٹائم مہمان خصوصی جناب چوہدری احسن علی صاحب، جناب ایس ٹائم میرے مکھ مہمان، میری پرب دے پردھان جناب شہزاد شاتی جٹ، چک نمبر 207، جناب استاد الیاس صاحب، استاد شاہ صاحب، استاد زاہد صاحب، جناب استاد شہزاد گجر صاحب جی، بہت مہربانی، بہت شکریہ۔ اور جناب ساڈے نال نال جی جناب رانا وارث صاحب جانے والے، کالا ٹیلر صاحب، سرفراز ججی صاحب، میلہ مالک رانا عارف صاحب جی، بہت شکریہ۔ محمد شاہد آف دبئی، میاں اختر صاحب، ملک وارث صاحب، جاوید اقبال صاحب اور کوکر ہمانی صاحب جی، بہت شکریہ، بہت مہربانی۔ اور جناب جی محمد خالد صاحب، محمد خالد صاحب آف 181، جناب مونگی جیل، جناب دی محبت دا بہت زیادہ شکریہ۔ سو بہت مہربانی، بہت زیادہ شکریہ محمد خالد صاحب جی، جناب دی محبت دا بہت شکریہ۔ ویڈیو سٹ سٹ بھائی صاحب نوں تنگ کیتا۔ ہاں جی، ماڑا مارو کیمرہ جی۔ لو جی، کہندے ایہہ مولوی نذیر صاحب نیں، صوفی سخاوت کبڈی کلب دے کوچ، اور صوفی سخاوت کبڈی کلب استاد صابر ولوں اعلان اور پورے پنڈ ولوں اعلان آ۔ کہ جنے چر کوچ دے ساہ چلدے آ، ساڈے ساہ چلدے آ، ایہہ صوفی سخاوت کبڈی کلب دے کوچ رہن گے مولوی نذیر صاحب۔ ایہہ کہندے جتھے وی ٹیم کھیڈے گی، پاکستان دے کسے وی علاقے وچ کسے وی جگہ تے ٹیم کھیڈے گی، کہندے جی صوفی سخاوت کبڈی کلب دے انشاءاللہ ایہہ کوچ ہی رہن گے۔ جنی دیر کبڈی کلب کھیڈدا پیا صوفی سخاوت کبڈی کلب، استاد صابر والا کبڈی کلب جنی دیر کھیڈدا پیا، ایہہ مولوی نذیر صاحب کوچ انشاءاللہ رہن گے۔ اک واری تاڑیاں پنجابی ٹکا کے مڑ زندہ باد کریا جے۔ اوکے۔ مہربانی بھا جی، بڑی۔ اور عثمان بھا جی، ہاں جی، اور سمندری کمیٹی دے ممبران دا، ڈھول والا، میں تیرے میک مار دینا ہن یار، تیری مہربانی، تینوں گھنٹا تیری منتاں کرنا کھلو جا۔ اور اوہ ویسے ڈراؤندے آ تینوں بھائی۔ میاں عاصم شبیر صاحب آ رہے آ۔ بھائی، اک منٹ، اوہ کی کراں میں، دسو یار۔ اور جی اعلان ویرے سن لو، سمندری کمیٹی دے ممبران لو، جیہڑے جیہڑے بندے ساڈے ٹٹ رہے نیں، کہندے سمندری کمیٹی نال اور انشاءاللہ اسی ہمیشہ نال ہی رہواں گے۔ جیہڑے بندے ٹٹ گئے نیں، اوہناں دروازے 24 گھنٹے کھلے سمندری کمیٹی دے، جیہڑا بندہ آؤنا چاہوے دستک دے کے آ سکدا۔ بھا جی شغل لگا تیرا۔ میاں عاصم شبیر صاحب آ رہے آ۔ بھا جی توں میرا وڈا ویر اے یار۔ یار کی کراں بھائی، دس دو میں۔ عاصم شبیر۔ ہاں جی، بس۔ انور چنگیاڑا 500، 182۔ ناں لکھیں، ناں لکھیں بھائی۔ اور میاں عاصم شبیر صاحب جناب، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور انور چنگیاڑا صاحب جی، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ سو بہت زیادہ شکریہ تہاڈے پیار دا، تہاڈی محبت اور ایمان دا۔ اور جناب ساڈے ایس ٹائم ساڈے جی کبڈی دے بگ سپانسر میاں مصطفیٰ شہریار اور شہزاد گجر صاحب 467، جناب اوہدے نال نال جی جناب شہزاد شاپی جٹ، چک نمبر 207، استاد الیاس صاحب، جناب بھائی شاہ صاحب، بہت مہربانی، بہت شکریہ۔ بھائی زاہد صاحب جی، بہت شکریہ۔ رانا خرم صاحب جی، بہت مہربانی، بہت شکریہ۔ ہاں، صاف دو۔ بس۔ 25-26 دے نا، 70 کلو ویٹ دے وچ۔ اک منٹ، مینوں ایہناں دا کالا۔ تاڑیاں کری مارو یار، فائنل میچ واسطے ٹیم گراؤنڈ دی رونق۔ استاد سلیم سیمی، چک نمبر 207، البرکت سلیم کبڈی کلب سب توں اگے آ گیا تہاڈے پنڈ دا پتر ارسلان راجہ، آ گیا شمریز رندھاوا جٹ، آ گیا حماد جٹ، آ گیا جموں ببر، آ گیا لالا قدیر کمو، مہر ملی تے مانا سٹ والا رضا قصائی اس ٹائم کہندے گراؤنڈ دی رونق استاد سلیم سیمی۔ اور انشاءاللہ کہندے جی، انشاءاللہ کہندے اعلان آ کہ جدوں وی اس دھرتی تے کبڈی کپ ہوئے گا، استاد سلیم سیمی البرکت سلیم کبڈی کلب اس دھرتی تے انشاءاللہ ہمیشہ ہی میزبان ہوئے گا۔ ابھی اعلان کرن والے وی تھلے کر۔ اور جناب محمد آصف مرحوم صاحب، ملک اشرف مرحوم صاحب، انور بھٹے مرحوم، بھٹے والے مرحوم، اور جناب جی انور بھٹے والے مرحوم، جناب غلام سرور مرحوم میموریل کبڈی کپ، چک نمبر 180، کہندے ٹاپ تے کبڈی کلب 8 کرن گے پرفارم۔ تاریخ جی 25 اور 26 ستمبر 2025، 25، 26 ستمبر 2025، 180 دی دھرتی تے انشاءاللہ بلے بلے ہوئے گی جناب میاں شکیل صاحب، میاں حسین شانی ملک ویر دی چھتر چھاویں انشاءاللہ بلے بلے ہوئے گی۔ 26، 27 ستمبر، چک نمبر 180 دی دھرتی تے وڈیاں ہونیاں کبڈی دیاں گلاں۔ منڈے نیں، سٹیج the back side تے آ جاؤ۔ 14 والے جنے وی منڈے نیں، برائے مہربانی سٹیج the back side تے آ جاؤ۔ اور ساڈے مکھ مہمان، ساڈے پہلے پردھان، ایس ٹائم دی سٹیج دی رونق نیں، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ رانا خرم صاحب جی بہت شکریہ، اور دیگر جنے وی میرے مہمان نیں، سب دی محبت دا بہت شکریہ، سب دے پیار دا بہت بہت شکریہ۔ جناب رانا وارث صاحب رجانے والے، میلہ مالک کالا ٹیلر صاحب اور سرفراز چاجی صاحب جی، رانا عارف صاحب رجانے والے، میلہ مالک محمد شاہد آف دبئی، میاں اختر صاحب، ملک وارث صاحب، جاوید اقبال صاحب، کوکر ہمانی صاحب جی، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں، خیر مقدم سواگت۔ استاد شہزاد چھاپی، چک نمبر 207، ایس ٹائم کہندے میری گراؤنڈ دی زینت، میری گراؤنڈ دی کہندے رونق، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں، خیر مقدم سواگت۔ بھائی نال آیو، تہاڈی ویڈیو بنانی۔ اور جی سہیلا ٹاؤن فٹبالر محسن رضا صاحب جی، بہت شکریہ، بہت مہربانی محسن رضا ویر۔ اور جی نال نال ساڈا ویر جی ایس ٹائم سہیلا ٹاؤن جناب میاں عارف صاحب، میاں عارف علی نمبردار صاحب، جناب استاد علی رضا ٹھیکیدار صاحب، جناب بھائی شہزاد صاحب جی، بہت شکریہ، بہت مہربانی۔ اور جناب ساڈا ویر جی ایس ٹائم جی زاہد بھاجی، زاہد ٹیپو صاحب جی، بہت شکریہ، بہت مہربانی۔ علاقے دے کہندے بگ سپانسر نیں، کتے وی کبڈی کپ ہووے، ایہناں دی کہندے پوری محبت نال ہوندی آ۔ جناب ایس ٹائم زاہد بھاجی، زاہد بھاجی، بہت شکریہ، بہت مہربانی۔ آؤ اتھے دو۔ پرانے فٹبال دا شوق وی ہے، کسے پلیئر نوں فٹبال دا شوق۔ آئے تساں ویڈیو بنائی۔ آئیو، آئیو۔ جناب ساڈے ایس ٹائم مہمان خصوصی یادگاری لمحات دے نال یادگاری کردے پئے ہینڈ شیک، یادگاری ہوندی پئی ملاقات۔ اور جی انشاءاللہ کہندے ارسلان راجے دا، علی حسن یوسف میرا ویرا، زاہد علی ظہیر صاحب ولوں 10,000 روپیہ اور 5 فٹ دی ٹرافی نال سنمان ہوئے گا انشاءاللہ۔ علی حسن یوسف صاحب جی بہت شکریہ، اور نال نال زاہد علی ظہیر صاحب جی بہت مہربانی، بہت شکریہ۔ اور جناب ساڈے ایس ٹائم مہمان خصوصی، مہمان معظم، میری گراؤنڈ دی رونق نیں، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں، خیر مقدم سواگت۔ سپیشل طور تے اچیچا ٹائم کڈھ کے پہنچے نیں۔ جیہڑے فالتو بچے سٹیج تے بیٹھے نیں، برائے مہربانی سٹیج خالی کرو۔ عاشق علی راجہ صاحب، ایس ٹائم گراؤنڈ نمبر، ویلکم، کھلیاں باہاں، خیر مقدم سواگت۔ عاشق علی راجہ صاحب، بہت مہربانی، بہت شکریہ۔ اور جناب بھائی شاہ صاحب آف دبئی، جناب ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ شاہد بھاجی آف دبئی، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں، خیر مقدم سواگت۔ کیمرہ اپنا پوری۔ اور جناب جی رانا خرم صاحب، سو کہندے کبڈی نال بڑی محبت آ، کبڈی نال بڑا پیار آ، اور کبڈی کھڈاریاں دے کہندے ایہہ شوزاں نال سنمان کردے نیں۔ سپیشل طور تے ایہناں ولوں میرا وی کہندے نائکی دے شوزاں نال سنمان ہویا، اج محبت ہوئی، مان ہویا۔ رانا خرم صاحب، تہاڈے پیار دا، تہاڈی محبت دا، تہاڈے پیار دا بہت شکریہ۔ اور جیہڑے بندے نوں وی کسے قسم دے وی شوز چاہیدے ہون، چاہے اوہ کبڈی کھڈاری آ، چاہے اوہ کرکٹ دا، چاہے اوہ کسے وی سپورٹس مین شپ دا مظاہرہ کردا، سپیشل طور تے کہندے فٹبال والیاں واسطے سپیشل طور تے شوز نیں رانا خرم صاحب کول۔ اگر کسے بندے نوں چاہیدے تاں میرے نال رابطہ کر کے رانا خرم صاحب کول لے سکدے نیں۔ بہت مہربانی، بہت شکریہ۔ اوکے۔ اور کہندے جی جنوں دے تن جپھیاں تے رانا خرم ولوں جی نائکی دے بوٹاں نال سنمان جائے گا، محبت جائے گی، مان جائے گا۔ اور بابا خوشبو صاحب جی ویلکم، جی آیاں نوں۔ بابا بگا صاحب جی ویلکم، جی آیاں نوں۔ جی رندھاوا جٹ، شمریز رندھاوا جٹ، سہیلا جٹ ہویا ای مٹ کے موہرے۔ سہیلا جٹ تے شمریز جٹ۔ کھاتے، ایہہ کہندے جی کبڈر دے کھاتے 1 پوائنٹ the فیر وادھا۔ اوہ پاسا گیا عظیم گل۔ کبڈی گل، چک نمبر 208۔ جی کبڈی پاؤن واسطے ایس ٹائم ورکاں دا پت مدثر ورک پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ اور جناب ساڈے ایس ٹائم مکھ مہمان ساڈی پرب دے پردھان، بڑی کہندے کہ رونق رونق نیں، میاں عاصم شبیر صاحب، نال نال جی انور چنگیالہ، چک نمبر 5۔ ست بسم اللہ، کھلیاں باہاں کھیڈ میدان سواگت میاں۔ مونگی زیل آ، جیل نئیں گا، ایہہ زیل آ۔ محمد خالق صاحب، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ محمد خالق صاحب جی، ویلکم۔ ریسی گھوڑا وا، ریسی ہوندا ہر واری ٹورنامنٹ دا۔ ریسی گھوڑا وا۔ کبڈی پاؤن واسطے آ گیا فیر ورکاں دا، آ گیا جی عظیم گل۔ عظیم گل میدان دے وچ فیر اک واری بولدا ہویا دھاوا۔ آ لگا جنوں ببر شیر، جنوں ہویا مت کے موہرے، پر پوائنٹ کہندے ہو گیا جی عظیم گل دے کھاتے۔ جناب ساڈے ایس ٹائم مہمان خصوصی، مہمان معظم، میری گراؤنڈ دی رونق نیں میاں عاصم شبیر صاحب، بہت مہربانی، بہت شکریہ۔ نال نال جی انور چنگیالہ صاحب جی، بہت مہربانی، بہت شکریہ، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور محمد خالق صاحب ایس ٹائم میری گراؤنڈ دی رونق نیں، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ کبڈی پاؤن واسطے آ گیا فیر اور کاکا منڈی والا اور حافظ نور صاحب جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ کاکا منڈی والا اور نال جی حافظ نور صاحب، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ کبڈی پاؤن واسطے فیر اک واری ورکاں دا پت مدثر ورک پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ کیتا حملہ چار جاپھیاں تے، کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ لگا ای عمیر ملی، پنڈ 207۔ اور پوائنٹ کہندے جی ٹیکنیکل طریقہ نمبر ہو گیا جی ریڈر دے کھاتے۔ جناب بابا جی خوشی صاحب، جناب اوہدے نال نال جی میاں عاصم شبیر صاحب اور نال نال جی انور چنگیالہ، جناب دی محبت دا بہت زیادہ شکریہ، جناب دے پیار دا بہت زیادہ شکریہ۔ محمد خالد صاحب، بہت شکریہ۔ آ گیا فیر اک واری، آ گیا استاد الیاس جم والے دا شیر، پنڈ 205، استاد سلیم سمی دا مان، شمریر رندھاوا جٹ کردا ہویا 1 پوائنٹ دا فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ نمبر ہو گیا جی شمریز رندھاوے جٹ دھوڑا پڑ دے کھاتے۔ جناب محمد خالق صاحب، جناب چک نمبر 181، بہت مہربانی، بہت بہت شکریہ۔ مونگی زیل ریسی گھوڑا، جناب دے پیار دا بہت شکریہ۔ آ دیکھ فیر اک واری عظیم گل، اک واری فیر گلاں دا پت کرائے گا بلے بلے عظیم گل۔ اک نئیں آ گیا جے جنوں ببر شیر، وچکالے آ گیا عمیر ملی۔ آ صدقے ماریا پریشر، پوائنٹ ہو گیا عظیم گل دے کھاتے۔ 1 پوائنٹ the فیر وادھا، نمبر ہو گیا جی عظیم گل دا۔ دوجے پاسے آ گیا لالا قدیر کمو میدان دے وچ فیر اک واری۔ لالے قدیر، روپیہ کہندے 1000 آ بابا جی ولوں، روپیہ 1000۔ کبڈی پاؤن واسطے لالا قدیر کمو، تیرے کبڈی کلیئر تے روپیہ 1000۔ سیلا جٹ چھڈے، دو، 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 دو۔ نمبر لالے قدیر کمو دے کھاتے۔ ایدھر آ لالا قدیر کمو، میرے کول آ، تینوں انعام لے کے دیواں سٹیج توں تیرے واسطے سپیشل طور تے۔ روپیہ کہندے 1-1 ہزار۔ کبڈی فیر ورکاں دے پت دی، چل پئی مدثر ورک۔ ورک آ گیا فیر میدان دے وچ۔ مدثر ورک، کدی سجے کدی کھبے۔ عمیر ملی نوں ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی مدثر ورک دے کھاتے۔ 1 پوائنٹ the فیر وادھا، پوائنٹ کہندے ہو گیا مدثر ورک دے کھاتے۔ جناب میاں مصطفیٰ صاحب۔ شمریز نوں جیہڑا جاپھی سٹاپ کرے، روپیہ 1000۔ سہیلیا سٹاپ کرنا تے روپیہ 1000۔ آ لگے فیر اک واری رضا قصائی، استاد بھولے دا شیر، پر پوائنٹ ہو گیا جی شمریز رندھاوے جٹ دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ دوجے پاسے آ گیا ایس ٹائم عظیم گل میدان دے وچ۔ چل پئی گلا پا کبڈی۔ محمد خالق صاحب، میاں عاصم شبیر صاحب، انور چنگیالا صاحب جی، بہت شکریہ۔ اور بابا جی خوشبو صاحب جی، بہت مہربانی، بہت شکریہ بابے خوشبو ولوں۔ ہر کبڈی دے کہندے کھلے انعاماں تے انعاماں دی برسات۔ آ دیکھ مہر ملی تاں عظیم گل۔ آہ پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے۔ اور ماسٹر اسلم صاحب برائے مہربانی جتھے وی ہن سٹیج تے آ جان۔ ماسٹر اسلم صاحب برائے مہربانی جتھے وی ہن سٹیج تے آ جان۔ جناب، دوجے پاسے منڈا اک واری فیر میدان دے وچ بھائی شہزاد شاتی جٹ، جناب دی بہت محبت دا بہت زیادہ شکریہ۔ اور نال آ جی کاکا منڈی والا۔ آ گیا منڈا اک واری فیر میدان دے وچ لالا کبڈی، سہیلا جٹ تاں لالا قدیر کمبوہ۔ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم آزاد جٹ دی وسل، کی دسے گی، پوائنٹ کدھر جائے گا؟ ہاں جی، ریفری صاحب کہندے پئے نیں کوئی ٹیکنیکل مسئلہ بندا پیا، ٹیکنیکل پرابلم ہے، نمبر کدھر جائے گا؟ ہاں جی، نمبر جی، ریفری صاحب کی کہندے پئے نیں؟ اور جناب، ایس ٹائم جی محمد خالق صاحب، جناب 481 والے، سپیشل طور تے میرے واسطے 500 دا انعام آیا، محبت آئی، سو بہت مہربانی، بہت شکریہ محمد خالق صاحب جی، بہت مہربانی، بہت بہت شکریہ۔ جناب میاں عاصم شبیر صاحب، انور چنگیالا صاحب جی، بہت مہربانی، بہت شکریہ۔ اور نال نال جی ساڈے ایس ٹائم محمد خالق صاحب، بہت مہربانی، بہت بہت شکریہ۔ جناب رانا وارث صاحب رجانے والے، کالا ٹیلر صاحب، سرفراز ججی صاحب، جناب رانا عارف رجانے والے، اور جناب محمد شاہ صاحب، میاں اختر صاحب، جناب ملک وارث صاحب، جاوید اقبال صاحب اور کوکر رحمانی صاحب جی، بہت شکریہ۔ آ دیکھ اک واری فیر مدثر ورک، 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 مدثر ورک، پوائنٹ ہو گیا جی۔ فیر اک واری مدثر ورک دے کھاتے اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ جناب بھائی زاہد ٹیپو صاحب، رانا خرم صاحب، پورا ٹھڈ لیندے پئے اج دے کبڈی کپ دا۔ استاد الیاس صاحب، میاں مصطفیٰ شہریار، جناب آپ صوفیہ کبڈی دے بگ سپانسر۔ ماریا شمریز نے فیر ٹچ اور پوائنٹ ہو گیا جی ایس ٹائم رندھاوے جٹ دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ جناب بھائی شہزاد شاتی جٹ، چک نمبر 207، پورا لیندے پئے ٹھڈ کبڈی دا، پورا لیندے پئے ٹھڈ سواد کبڈی دا۔ دوجے پاسے آ گیا جی عظیم گل، چل پئی گلا پا کبڈی، عظیم گل دی فیر کبڈی۔ بھا جی، آہ پھڑیو، اعلان کر۔ ہاں جی، رانا مٹھو۔ ہاں جی، ٹھیک، میں کر دینا۔ تہاڈا ناں کی بھا جی؟ ہاں جی۔ تہاڈا ناں کی؟ عاصم شبیر۔ آ دیکھو، اپنا فلم کتھے آ؟ اک سٹاپ ہو گیا۔ اور اپنا جی تیرا ویر اک سٹاپ ہو گیا۔ تن سٹاپ کرنے جی نائیکی دے شوز تیرے واسطے۔ دوجے پاسے آ گیا لالا قدیر کمبوہ میدان دے وچ۔ دیو پینسل لے، دیو پینسل لے، بھائی پینسل لے۔ کبڈی پاؤن واسطے لالا قدیر کمبوہ میدان دے وچ ایس ٹائم بالکل تیار بر تیار۔ آ گیا جی لالا قدیر کمبوہ، لالا قدیر کمبوہ فیر اک واری ہویا مت کے موہرے۔ ایس ٹائم سہیلا جٹ، سہیلا جٹ تے لالا قدیر کمبوہ۔ ٹنگدا ٹنگدا اڑ گئی او گراڑی، لا تا زور آ سہیلا جٹ۔ پوائنٹ سہیلے جٹ دے کھاتے، اک پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ دوجے پاسے آ گیا جی ایس ٹائم ورکاں دا پت مدثر ورک، پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر، بالکل تیار بر تیار۔ میاں عاصم شبیر صاحب جی بہت شکریہ، انور چنگیالا صاحب جی بہت بہت شکریہ۔ سہیلے ذرا سٹیج تے۔ سہیلے، تیرے واسطے سپیشل طور تے ایہہ بابا دی خوشبو ولوں سپیشل طور تے روپیہ 1000۔ آ دیکھ پوائنٹ فیر ہو گیا ایس ٹائم مدثر ورک دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ دوجے پاسے آ گیا جی شمریز رندھاوا جٹ دھرنا پت۔ آ گیا فیر اک واری رندھاوا جٹ، آ لگے رضا قصائی، رضا قصائی ہویا ای مت کے موہرے۔ رندھاوا جٹ جیہڑا سٹاپ کرے، آ بابا دی خوشبو ولوں روپیہ 1000، روپیہ 1000۔ او پوائنٹ ہو گیا شمریز رندھاوے دے کھاتے، پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ جناب زاہد بھا جی، جناب عدنان، استاد سلیم سیمی، استاد وحید گجر، جناب استاد رانا آتی، استاد بھولا گجر۔ ٹھیک، ٹھیک۔ آ جیہڑا ریڈر ریڈ کلیئر کیتی، پیسے، شمید سٹیج تے آ۔ پوائنٹ ہو گیا فیر اک واری جی ریڈر دے کھاتے۔ شمید سٹیج تے انعام لے جا اپنا۔ پوائنٹ ہو گیا جی زین گل دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر وادھا۔ اوہ پاسے آ گیا لالا قدیر کمبوہ، لالا قدیر کمبوہ، لالے قدیر کمبوہ دا فیر بولیا ہویا دھاوا میدان دے وچ۔ سمندری کمیٹی دے رول دے مطابق اج اک واری فیر بلے بلے والا ماحول، 181 دی دھرتی، کبڈی فیر اک واری قدیر کمبوہ دی۔ چل پئی لالا قدیر کمبوہ لگا ای فیر اک واری رضا قصائی، رضا قصائی۔ چل پئی جٹا پا کبڈی، میاں مصطفیٰ شہریا۔ دوئے پاسے آ گیا جی عظیم گل۔ چل پئی 208 پنڈ آ، صوفی سخاوت کبڈی کلب نال واسطہ۔ استاد صاحب ایئر فورس والا، مولوی میر دا مان ماریا پریشر، پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر اک واری بالکل تڑ بڑ تیار۔ لالا قدیر کمبوہ پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ جناب لالا مٹھو صاحب جی، بہت شکریہ۔ اور چھانی پائی چک نمبر 244 اور نال نال جی ایس ٹائم جناب بھائی شاہ صاحب، فٹبال کھیل فٹبال۔ آ دیکھ، پوائنٹ کہندے ہو گیا فیر کبڈر دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ جناب رانا مٹھو صاحب اور بھائی چھانی صاحب، چک نمبر 200 کراواں گا۔ صدقے ارسلان راجے دے پنڈ، کبڈی دی بلے بلے۔ اور روپیہ 1000، روپیہ 1000، اور روپیہ 1000، روپیہ 1000۔ امار ملی، تعظیم گل، ٹک ٹک ٹک۔ آ پوائنٹ میار ملی دا۔ آ میری نچدی جوانی، آ پبا بھار سجنا۔ اور پوائنٹ فیر ہو گیا جی شمریز رندھاوے دے کھاتے، اک پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ دے کھاتے، اک پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ جیہڑا اس پوائنٹ ہو گیا جافلان دے کھاتے۔ ادھر آ فیر چلو۔ اور جناب بھائی مٹھو صاحب، آپ 160، جناب مٹھو صاحب جی، بہت شکریہ، بہت بہت مہربانی۔ سپیشل طور تے میرے واسطے انعام ہے، محبت آئی جناب دی، محبت دا بہت شکریہ۔ اور کہندے جیہڑے کوڈی والے پلیئر نیں، لنگر کر کے جان، ٹھیک ہو گئے۔ ہاں جی جی، پنج پیر توں جیہڑے کوڈی والے پلیئر نیں، برائے مہربانی لنگر کر کے جان۔ علی رضا دے سارے مہماناں دا ناں لے یار، لئی آ۔ یار بھائی، میری گل سن۔ یار، خرچہ خرچہ میں۔ ہاں جی سر، مہمان گراؤنڈ تے۔ لو جی، ساڈے مہمان معظم یادگاری لمحات دے نال یادگاری کرن گے ہینڈ شپ۔ لو جی، چک نمبر 208، نمبر کہندے 14، چک نمبر 207، نمبر کہندے آ جی 20۔ تاڑیاں کری پنجابیو ٹکا کے مارو، 14-20۔ اور ساڈے مکھ مہمان، ساڈی پرب دے پردھان۔ ماجد پنجاب۔ جناب ساڈے مکھ مہمان، ساڈی پرب دے پردھان، یادگاری لمحات، یادگاری کرن گے ملاقات۔ ٹیماں لائن اپ، ٹیماں لائن اپ۔ اور میاں حسن صاحب، میاں شوز والے، بہت مہربانی، بہت شکریہ۔ اور اوہناں دے بھانجے جی، ایس ٹائم جی ماجد قیوم دے بھانجے، بہت شکریہ۔ اور ساڈے میلہ مالک، بہت شکریہ۔ اور ساڈے میلہ مالک جناب، ایس ٹائم میری گراؤنڈ دی رونق، میری سٹیج دی رونق ہے، رانا عارف صاحب جی، بہت مہربانی۔ کالا ڈیلر صاحب، سرفراز جاجی صاحب، محمد شاہ صاحب، میاں اختر صاحب، ملک وارث صاحب، جاوید اقبال صاحب، کوکر رحمانی صاحب، جناب رانا وارث رجانے والے، میلہ مالک ہے جناب کالا ٹیلر صاحب، سرفراز جاجی صاحب، جناب میلہ مالک رانا عارف صاحب جی، بہت شکریہ۔ اور بابا جی منیر صاحب جی، بہت بہت مہربانی، بہت بہت شکریہ بابا جی منیر صاحب، بہت شکریہ۔ اور ساڈے ایس ٹائم مہمان معظم جناب۔ شکریہ، اور جنے وی، بہت شکریہ، اور جنے وی دیگر میرے مہمان، سب دی محبت دا بہت شکریہ، دیگر میرے مہمان، سب دی محبت دا بہت شکریہ، شکریہ اور بہت بہت شکریہ استاد الیاس جم والے۔ سو بہت مہربانی، بہت بہت شکریہ۔ اور ماجد قیوم پنجاب پولیس، میاں احسن صاحب جی، عثمان متوری ٹک ٹاکر، متوری ٹک ٹاکر، جناب عثمان متوری صاحب ٹک ٹاکر، بہت شکریہ، بہت مہربانی۔ جناب راجہ آصف علی صاحب، بہت بہت شکریہ۔ کہندے ارسلان راجہ ماموں جان، جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت شکریہ۔ راجہ آصف علی صاحب، بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ چک نمبر 181، راجہ آصف صاحب جی، تہاڈے پیار دا، تہاڈی محبت دا، تہاڈے مان دا بہت بہت شکریہ۔ ارسلان راجہ دے کہندے ماموں جان نیں، مالک ایہناں نوں سلامت رکھے، ایہناں دے پیار تے ایہناں دی محبت دا بہت بہت شکریہ۔ اور راجہ کاشف صاحب جی، بہت شکریہ، بہت مہربانی۔ اور ارسلان صاحب جی، بہت شکریہ، بہت بہت مہربانی۔ ہوئے گا، محبت ہوئے گی۔ بس، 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 بچے باہر، بچے باہر، صدقے، صدقے آ پنڈ دے پتر نال کہندے پیار۔ آیا پنڈ دے پتر نال پیار۔ آؤ، پوائنٹ ہو گیا جی فیر مدثر ورک دے کھاتے۔ ایدھر آ، مدثر ورک سٹیج تے آ۔ مدثر ورک سٹیج تے آ ویرے۔ مدثر ورک سٹیج تے آ، ببر شیر تیرے واسطے انعام جان گے۔ کبڈی فیر، رندھاوا جٹ دا سہیلا جٹ، شمریز رندھاوا جٹ تاں سہیلا جٹ، سہیلا جٹ تاں شمریز رندھاوا جٹ۔ صدقے، صدقے ہوندی پئی بلے بلے، لگدے پئے زور، زور، زور۔ آ کرا گئی بلے بلے سہیلا، پوائنٹ ہو گیا سہیلے دے کھاتے، اک پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ جناب رسول مندری نان شاپ دلباز صاحب جی، بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ آ گیا فیر عظیم گل، عظیم گل، گل، گل تاں شانا 7 والا، اور پوائنٹ ہو گیا جی عظیم گل دے کھاتے۔ اور بھائی شاہد صاحب آف دبئی، بہت بہت مہربانی، بہت بہت شکریہ شاہد بھا جی آف دبئی۔ سو بہت بہت شکریہ، بہت بہت مہربانی۔ ذاکی صاحب لاوے 100 روپیہ، چوہدری حسن صاحب کول لے لیا۔ کون ہے؟ آ پوائنٹ ہو گیا جی مدثر ورک دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ دبئی والا چوہدری حسن صاحب۔ آ چوہدری حسن صاحب، چوہدری شاہد دبئی والے۔ ہر جاپھی، ہر ریڈر واسطے تیار کرائے گا۔ بلے بلے استاد ویدے دا شیر، ایس ٹائم کیتا حملہ چار جاپھیاں تے۔ آ ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی کبڈی دے کھاتے، پوائنٹ ہو گیا۔ آ یار، ایدھر آ، عیسائیا سٹیج تے آ۔ ایدھر بابا رحمان کو بھاری بابا شیرا سٹیج تے آ۔ تیرے واسطے کھلے انعام، انعاماں دی برسات۔ اور دوجے پاسے دیکھ فیر اک واری میدان دے وچ منڈا بالکل تر بر تیار کرائے گا۔ بلے بلے، ماریا ٹچ، آ صدقے ملی ویرے آئی۔ آ دیکھ، آ بلے سہیلا جٹ، سہیلا جٹ، تاں ایس ٹائم دیکھ، ارسلان راجہ تاں سہیلا جٹ، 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 جٹ۔ عظیم گل میدان دے وچ۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا منڈا پھل پائے گا؟ اور پٹھی پاؤن دی کیتی اے ٹرائی، پر پوائنٹ کہندے عظیم گل دے کھاتے۔ جناب ماجد قیوم پنڈا گلا سٹیج تے آ۔ پوائنٹ جناب آ گیا فیر میاں مصطفیٰ شہریا، ایڈا پروموٹر آ گیا، استاد الیاس جم والے دا شیر آ گیا، استاد سلیم سیمی دا شیر، رندھاوا جٹ پنج والا، شمریز رندھاوا جٹ، ماریا فیر ٹچ رندھاوے نے، اور پوائنٹ ہو گیا جی شمریز رندھاوے دے کھاتے۔ ایدھر آ شمریز سٹیج تے آ، پوائنٹ ہو گیا شمریز رندھاوے دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ دوجے پاسے آ گیا مدثر ورک میدان دے وچ، جناب ماجد قیوم پنجاب پولیس، میاں احسن صاحب جی، عثمان متوری، جناب ٹک ٹاکر۔ آ دیکھ فیر نمبر ہو گیا جی مدثر ورک دے کھاتے، جناب ورک سٹیج تے آ۔ دوجے پاسے جی، ایس ٹائم جٹ دے کھاتے قدیر کمو نے کہندے کیتی اے کھچ محسوس، مالک رکھے سلامت۔ مان ساڈے پردے پردھان محسن بھا جی، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ محسن رضا صاحب، جناب دے نال میں استاد زاہد جٹ صاحب، شکیل صاحب، انشاءاللہ ایہناں جائے گی، مان جائے گی۔ ہاں، شکیل صاحب دا سنمان کراں گے انشاءاللہ آپاں، اور نال نال جی بھائی صاحب جٹ صاحب دا وی سنمان کراں گے۔ سیلے پوائنٹ ہوگا جی مدثر ورک دے کھاتے۔ ایدھر آ میرے پاسے آ گیا رندھاوا جٹ، شمریز رندھاوا جٹ، دھوڑا پٹ، رندھاوا جٹ، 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 رندھاوا جٹ۔ آؤ بھائی آصف، دیکھ لے کبڈی تے پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ ایدھر آ شمریز، سٹیج تے آ، استاد سلیم سمی دے شیر دے کھاتے 1 پوائنٹ the پھیر وادھا۔ دوئے پاسے دیکھ ایس ٹائم عظیم گل۔ کدی سجے کدی کھبے، آ لگئی مانا سٹ والا، پر پوائنٹ ہو گیا عظیم گل دے کھاتے۔ شہزاد بھاجی شرطی ایس ٹائم چڑھ سے آ گیا فیر اک واری شمریز رندھاوا۔ ایدھر آ ساگر، سٹیج تے آ، ساگر ایدھر آ، سٹیج تے آ۔ استاد صابر دا شیر، بڑا پوائنٹ ہو گیا جی ایس ٹائم ساگر ببر شیر دے کھاتے، استاد صابر دے ویرے دے کھاتے۔ دا پت مدثر ورک، اک کنی آ گیا مہر ملی، دوئی کنی آ گئے جنو، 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 رانے خرم، تیجا جپھا۔ اے جنو ببر شیر، نائیکے دے بوٹاں نال سنمان، رانا خرم ولوں نائیکے دے بوٹاں نال سنمان جاپھی دا۔ میچ کہندے برابر آ، اک واری تاڑیاں مار دے میرے پنجابی ویرو۔ ایدھر آ، آؤ سامنے چل، ساڈا ویرا جی ایس ٹائم سٹیج دی رونق آ۔ جناب صاحب بہت مہربانی، بہت بہت شکریہ۔ میاں عاصم صاحب اور انور چنگیاڑا، صدقے انور چنگیاڑا پیر، کھلے انعاماں تے انعاماں دی برسات۔ جناب میاں عاصم صاحب جی بہت شکریہ۔ ساڈا وی ناں لے لو۔ عظیم گل فیر اک واری میدان دے وچ بولدا ہے بھاوا چار جاپھیاں اتے۔ عظیم گل، آؤ جاپھی فیر اک واری ویڑھ گیا، ویڑھیا پر پوائنٹ ہو گیا جی عظیم گل دے کھاتے۔ پوائنٹ کہندے عظیم گل دے کھاتے۔ آ گیا فیر شمریز رندھاوا جٹ، شمریز رندھاوا جٹ میدان دے وچ فیر اک واری بولدا ہے بھاوا چار خطرناک جاپھیاں اتے۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا منڈا ٹھل پائے گا، کیہڑا منڈا ٹک پائے گا؟ صدقے، صدقے، ماریا فیر ٹچ اور پوائنٹ شمریز رندھاوے دے کھاتے۔ 1 پوائنٹ the پھیر ہو گیا وادھا۔ آ بھاجی اینے بندے کھڑے ہیگے آ، سانوں کجھ دیکھ لین دے، برائے مہربانی یار۔ آ بندے پچھے باہر ہو جاؤ۔ شمریز سٹیج تے آ میرے۔ آ دیکھ اک واری فیر۔ آ فیر گیا منڈا۔ اک واری فیر پنڈ 207، صوفی سخاوت کبڈی کلب۔ ارسلان راجے دا۔ اور جی ارسلان راجے دا چودھری آصف صاحب ولوں روپیہ 2000 دا سنمان ہوئے گا، محبت ہوئے گی، مان ہوئے گا۔ ارسلان راجہ صاحب جی سٹیج تے آ جاؤ۔ آ دیکھ منڈا اک واری فیر بولدا ہے بھاوا میدان دے وچ۔ آؤ چھڈو۔ ہاں جی، ریفری صاحب کہندے پئے نمبر کبڈی دے کھاتے، نمبر ہو گیا جی ریڈ دے کھاتے۔ جناب میاں عاصم صاحب جی، میاں عاصم شبیر صاحب، انور چنگیاڑا صاحب جی، بہت بہت شکریہ، بہت بہت مہربانی۔ آ دیکھ اک واری فیر، آؤ جاپھی ویڑھ گیا، ویڑھ گیا، لا تا لا کے، اڑ گئی گراڑی، آ گئی بانگ جبا، پے گئے رولے، تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ ست نسیمی دا شیر، البرکر سلیم کبڈی کلب۔ پوائنٹ ہو گیا جافلان دے کھاتے، 1 پوائنٹ the پھیر وادھا، نمبر ہو گیا جی جافلان دے کھاتے، ودھیا پوائنٹ the پھیر وادھا۔ پوائنٹ کی دوواں دے، مطلب پوائنٹ کی آ؟